رو کے کہنے لگے کملی والے ساڈا چاچا ٹر گیا جائے چاچا شہید ہو گئے میرے نبی روندیا روندیا چاچے دی لاش تے آئے میرے آقا نے چاچے دی حالت ویکھی میرے آقا نے روکیا سامان ول ویکھیا عرض کیتی نیلی چھت والے اجنا میرے چاچے دی حالت کیتی ہے مینوں تیری قسم ہے ربا میں انہاں دے 70 بندیاں دی حالت کرنی ہے اللہ نے قرآن کریم نازل فرمایا کملی والیا تو ایویں دیاں گلاں نہ کر سنیا بدلے نہ لویں تو معافیاں دینا والے فرمایا سونیا تیری رحمت دی چادر تے داغ لگ جاندا میرے آقا علیہ السلام نو اینا دکھ آیا فرمایا میں نہ دے 70 بندیاں دا ایو حال کران گا آر پہ کھڑی فرما دینے ٹر گئے نے دلدار دلاؤں بے فتنوں چکے مہارا اجڑی بستی نظریہ بے کنڈ دیتی جد یارا ادھر نبی کریم علیہ السلام نے اعلان نبوت کیتا تے ادھر حضرت امیر حمزہ شکار کرنا صبح جانا تے شام نو آ جانا کوئی پتہ نہیں مکے دے حالات کی نے اپنی مستی وچ اپنی دھوننے چ لگے ہوئے نبی کریم نے اعلان نبوت کیتا تے حضرت امیر حمزہ نے کوئی غور نہیں کیتا کہ میرے بھتیجے نے اعلان نبوت کیتا ہے کوئی صبح جانا تے شام نو جنگل چگھار آ جانا ایک دن نبی کریم علیہ السلام پہاڑ دی چوٹی تے بیٹھے تھے ابو جال گزریا ابو جال نے دائیں بے بکھیا کہ کوئی نہیں ویکھ رہا ہووے نا تے محمد نو معذاللہ دھکا دے کے تے پہاڑ تو نیچے سٹ دے ماں سارا کام نہیں مک جائے مگر انہیں غور کیتا کہ نبی کریم جتھے بیٹھے نے اگر دھکا ماریا بھی تے نیچے نہیں گرنا انہیں کی کیتا کوئی نہیں ویکھ رہا پتھر پکڑیا تے نبی کریم نو مار دیا حضور دے پیشانی تے پتھر لگیا خون دا فوارہ نکلیا ابو جال توڑ گیا نبی کریم علیہ السلام نے اپنے زخم دے ہوتے ہاتھ مبارک رکھیا تے ٹوڑے ٹوڑے کعبے دے اندر آگے کعبے والے بیک کے تو رو کے عرض کی تھی انما اشکو بسی و حزنی الاللہ اکھے کعبے والے دکھ ماں تے پیو نو سنائی دینے میری ماں بھی کوئی نہیں پیو بھی کوئی نہیں میں تینوں دکھڑے سنانا ہے کملی والے کعبے والے بیک کے سارا دن رو دے رہے ادھر حضرت امیر حمزہ شکار پہ جنگل اچ کر دینے ایک ہرنی گزری ہرنی آپ نے نشانہ تیر دا لے کے جدو تیر چلاما لگے تھے ہرنی نے مڑ کی حضرت امیر حمزہ والوے کیا کریے تقریر شروع جاکھو سبحان اللہ آنکھوں کے کڑے پینڈے پا لیا جائے صاحب پر میں تو انہوں تقریر دا مضمون سناما لگا نوجوانوں جڑے پہلے حضرت امیر حمزہ نے ہرنی و تیر دا نشانہ لے آؤ ہرنی بول کے کہنے لگی امیر حمزہ میں نو کیوں مارنا میں تیرا کی بگاڑے آئے کہنے لگی میں نو کیوں مارنا میں تیرا کی بگاڑے آئے کہنے لگی جے مار نہیں مار جڑا محمد نو پیا مار دائے حضرت امیر حمزہ فرماتے نے میں نے خیال آیا اس جنگل دے جانور کدو دے بولن لگے پہنے بڑا حیران ہو کے ہرنی والے میں خیال کہنے لگے محمد نو کنے ماری ہے کہنے لگی جا جا کے مکے پوچھا ابو جال نے محمد نو مارے آئی حضرت امیر حمزہ بڑے حیران ہو کے ہرنی نو کہنے لگے اس جانور گلہ کدو دے کرن لگ پہنے کہنے لگی تو میرے تے حیران ہے کہ میں جانوروں کے گلہ پہ کرنی آؤں مکی و نبی آیا ہے جنوں بے کے پتھر بول کے کلمہ پہ پڑھ دینے حضرت امیر حمزہ نے ہرنی نو پہ چھوڑ دیتا ٹوڑے ٹوڑے مکہ طیبہ آیا گئے گھر آ کے نوکرانی نو کہنے لگے کھانا لے کے آؤ نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی فرماتے نے رونی کیوں ہیں کہنے لگی اج کعبے کلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھے کیوں روندا ہے کہنے لگی سنے ابو جہل نے مارے آئے چاچے دا خون کھولیا
جا کی ابو جہل دے سر چ کماؤ نہ ماری ادا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نہ پھڑ کے سینے نہ لا لیا کہنے لگے بھتیجے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا روی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندائیوں دا لک یتیم سمجھ کے نہ مار دے آج کدے ماں زندائیوں دی کلیاں نکرج بے کے نہ روندا اپنی ماں دی گودی چ رو لیندا پر اج باپ بھی کوئی نہیں میری ماں بھی کوئی نہیں لہذا فرما دینے پاؤ تم مرے سر ننگا ہووے تیر مرن کنڈ خالی اے ماواں باواجے محمد بخشاؤ کہ کون کرے رکھوالی کون ہے اندے والی رو کے چاچے دے گلے لگ گئی چاچے نے آکھیا سونے رونا میں ابو جہل دا سر پھاڑ کے تیرا بدلہ لے آیا ہوں نبی کریم نے چاچے نے فرمایا چاچا جی تو آڈے بدلہ لین دی میں نوے نہیں خوشی نہیں ہونی کہ کدے کلمہ پڑھ لو تے محمد دا دل راضی ہو جائے گا اس ویلے چاچے نے جذبے تے جوش دی اندر ایک واری کعبے والے ویکھے آؤ ایک واری مکے دے کافرہ تے چودریاں والے ویکھے آؤ کہنے لگے او مکے دیو کافروں آج تو بعد کوئی میرے بھتیجے محمد نہ مار کے بکھاوے آج تو میں محمد نالا میں محمد نالا میں محمد نالا کعبے چوئی آواز آئی کہ تو محمد نالے اسی تیرے نال محمد نالے تے پھر اسی تیرے نال کعبے چکھلو کے اعلان کر رہے میں محمد نالا ادھر میرے نبی نے رات نو دعا کی تھی یا اللہ جے محمد نو کچھ دے نہیں تے میرا چاچا میں نو دے دے اسی سبحان اللہ گھر جا کے بولے ہو جب تک میں تردنا نہ لگاواں ترنم نہ لگاواں تے سبحان اللہ بھی نہیں کہندے ایڈے اللہ دے بلی نہیں اچھا بولو سبحان اللہ تھوڑا ہور زور لگاؤ اجے روزے نہیں آئے ہور زور لگاؤ ماشاءاللہ میری ملت دے نوجوانوں کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ادھر دعا کی تھی ادھر امیر حمزہ کلمہ پڑھ لیا پر گھر گئے نا تے اپنے رات نو سوچن لگ پہ کہ میں اپنا دین کی میں چھڑ دے ماں میں جذبات چاہ کے اعلان تے کر رہا ہوں پر کی میں دین چھڑنا ادھی رات تک نہ اس طرح کر کے نہ تے آسمان والوے کے نالے تارے گن دے رہے نالے سوچ دے رہے کہ میں دین چھڑ دیتے دین تے مذہب چھڑنا بڑا مشکل کام ہے پامیں جھوٹا ہی ہوئے پر دین چھڑنا مشکل کام ہے اپنا مذہب چھوڑنا مشکل ہے ادھی رات ویلے حضرت امیر حمزہ کعبے دے اندر آئے ویکھیا کوئی بندہ پرندہ نہیں اس طرح کر کے کعبے دے پردے پھڑ کے کہنے لگے ربا جیڑا سچا دین ہے نا او دی محبت میرے دل چ ڈال دے سچے دین دی محبت میرے دل چ ڈال دے اللہ کریم نے انہاں دے دل دے اتے ایمان و القا کر دیتا اس ویلے آپ نے محسوس ہویا کہ کملی والا بالکل سچا نبی ہے تے اللہ وحدہ لا شریک ہے دوڑ کے نبی کریم کو لائے تے کلمہ طیبہ پڑھیا تے ایمان دی تجدید کر لئی اور اگلی گل کری حضرت امیر حمزہ سرکار نے جدو کلمہ پڑھیا تے آپ دے کلمہ پڑھن تو چند دن بعد مکے چ کو ہور واقعہ گزریا وہ واقعہ کیا وہ واقعہ یہ ہے کہ حضرت امیر حمزہ سرکار دے کلمہ پڑھن تو بعد کہ ابو جہل تے او دی پارٹی کعبے دے ویڑے چ بیٹھے کعبے دے سینے چ بیٹھ کے تے ابو جہل نے آکھیا جڑا محمد نو قتل کرے گا نا میں انہوں 100 اونٹ دیواں گا حضرت عمر بن خطاب بیٹھے آکھیا تو 100 اونٹاں دا انتظام کر میں چلیا میں محمد دا سر لے کے ہونا تو 100 اونٹ دا انتظام کر تو یاد ہے کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ گھر گئے بکھے تے پہن نے کلمہ پڑھے انہوں ماریا انہیں آکھیا میں کلمہ پڑھ لیا جب تو خطاب دا پتن ہے تو میں بھی خطاب دیتی ہوں مار جنہ مارنا ہی میں محمد دا دامن نہیں چھوڑنا حضرت عمر فاروق نے قرآن دی آیت سنی
تے بہن نو لے کے نبی پاک دے بوے تے آئے دار ارقم وچ دروازہ کھڑکایا پوچھا کون؟ آواز آئی عمر آیا ہے حضرت بلال حبشی روندے ادھر چلے گئے حضرت عمر حضرت عمار بن یاسر ادھر چلے گئے حضرت بی بی سمیہ چھپ رہی ہیں حضور نے فرمایا کیوں چھپ دیو عرض کی تھی سونے عمر آیا ہے بڑا ہی ماردا ہے تے اسی چھپ رہے ہیں کہ عمر آگئے امیر حمزہ اس ویلے تلوار پکڑ کے نبی پاک دے سر دے تے کھلو کے نا تے پیری داری پہ کر دے سن باڈی گارڈ میرے نبی دے بنے کھلوتے کہنے لگے نا کوئی نہ چھپے عمر نو آلن دیو جی عمر چنگی نیت نہ لایا تے خیرے بری نیت لے کے آیا تے آج تلوار بھی عمر دی ہوئے گی تے سر بھی عمر دی ہوئے گا واہ شیرہ تیرے جملے تو صدقے عمر بن خطاب ہو جدے کل سارا عرب ڈر دے پر امیر حمزہ نے کی جملہ بولیا فرمایا جیتے عمر پیڑی نیت لے کے آیا تے آج تلوار بھی عمر دی ہوئے گی تے سر بھی عمر دی ہوئے گا پر تو انہوں یاد یہ واقعہ پھر کدے یاد کرانگا کہ حضرت عمر فاروق نے آکے کلمہ پڑھ لیا کلمہ پڑھیا تے نبی پاک تھوڑی دیر دے بعد نا نماز پڑھن لگے عمر فاروق نے آکھا ایک ہی کرن لگے حضور نے فرمایا ساڑی عبادت ہے اسی اللہ دی عبادت کرن لگے ہاں عمر فاروق نے عرض کی تھی سونے جے اسی سچے ہاں تے چھپ کے عبادت کیوں کرنی کافر جھوٹے انہاں دا رب جھوٹے او کعبے وچ بیٹھ کے جھوٹے رباں دی پوجا کر دینے تے اسی سچے رب دی چھپ کے کریے عمر نے کلمہ نہیں پڑھیا تو پھر بھی چھپ کے عبادت کریں عمر کلمہ پڑھ لوے تو پھر بھی چھپ کے عبادت کریں تو عمر دے کلمہ پڑھن دا کی فائدہ آکھیا سونے اٹھو آؤ کعبے چل کے اپنے رب دی عبادت کریے ان چونکہ عمر فاروق نے کلمہ پڑھیا تے مسلمان 40 ہو گئے تعداد 40 ہو گئی آپ دے کلمہ پڑھن دے نال ان 20 مسلمان ایک کتارے جو تے 20 ایک کتارے چے تو کتارہ مکے بنیا تے میرے نبی پہلی باری کعبے نماز پڑھن جا رہے پر ایک کتار دے اگے سلم حضرت عمر فاروق تلوار لے کے چل رہے ایک کتار دے اگے حضرت امیر حمزہ تلوار لے کے چل رہے جدو کعبے دے اندر پہنچے تھے ابو جہل پتہ کی پہ آکھے جان تو پہلے اے ویکھو میرا عمر میرا شیر آن لگا محمد دا سر لے کے اے دروازے چو آوے گا وہ واقعی عمر فاروق آگے تلوار پکڑی لوگاں کافرہ نعرہ ماریا او عمر محمد دا سر لے کے آیا پر جد عمر فاروق اندر داخل ہوئے امیر حمزہ داخل ہوئے پیچھے مسلمان تے صحابہ دی کتار آئی نبی پاک بھی آئے نا تے میرے نبی انج کر کے جدو نماز کعبے والچیرہ کر کے پڑھن لگے نا ابو جہل دا بھی رنگ اڑ گیا عتبہ عتیبہ شیبہ اخنس بن شریک امیہ بن خلف صفوان بن امیہ سارے چودریاں دے چہرے لٹک گئے کہ آگی ہویا عمر فاروق نے آکھیا سونے تو ذرا عبادت کرنا اپنی تلواریں جو لہرا کے فرمان لگے جنہیں بیوی بیوہ کرنی ہے بچے یتیم کرنے نے تے اپنی ماں دا پتر مارنا نا وہ ایک باری میرے ماہی نو عبادت تو رو کے وکھاوے یعنی انہ دنہ چو دو شخصیات میرے نبی دے دامن چاہیے ایک عمر فاروق تے ایک حضرت امیر حمزہ اسلام نو مضبوطی مل گئی طاقت مل گئی دونہ دے آنال نبی کریم علیہ السلام جدو ہجرت کر کے مدینے آگے نا ہن ابو جہل دا پروگرام ایوے کہ مدینے تے حملہ کرا او دا ارادہ ایوے کہ میں نیست و نبود کر دے وہاں میدان بدر دی تیاری ہوگی اسلام تے کفر دی پہلی جنگ یوم الفرقان نبی کریم نے مدینے خبر ملی کہ ابو جہل اپنا لشکر لے کے مدینے والا آ رہے ہیں میرے نبی نے مشورہ کیتا حضرت امیر حمزہ نے آکھا اٹھو سونا ایک بار یہ نانو مدینے والا آتے لہن دیو ویکھو میں امیر حمزہ کیسا سبق سکھانا ادھرو ابو جہل ٹر پہ آتی ادھرو میرے نبی ٹر پہ میں تو انہوں لمبی گالی سناما لگا بس دو چار گلہ پڑی دیا سن لو کہ امیر حمزہ جدو میدان جہاد وال ٹرے نا بدر دے میدان وال پر انہ دا سٹائل ہی وکھرا سی علامہ صاحب قبلہ تشریف فرمانے افضل قادری صاحب جلالی صاحب دیگر نوجوانوں عمیر میاں چونکہ شکاری سننا تے انہ پتہ کی کیتا میدان بدر تے جان تو پہلے انہ نے نا ایک شتر مرگ شکار کیتا شتر مرگ دے سر دے تے سرخ رنگ دی کلگی ہوندی ہے نا اے مرگے دے سر دے تے کلگی ہوندی سرخ رنگ دی شتر مرگ دے چونکہ بہت لمبی کلگی ہوندی ہو دے سر تے حضرت امیر حمزہ نے شتر مرگ شکار کر کے تو دی کلگی اتاری ان 7 فٹ قد مبارک سر دے تے وڈی جی پگڑی اس پگڑی دے تے اس طرح کر کے تے شتر مرگ دے کلگی لگا لئی وہ بڑی اچھی ہو گئی توجہ ایک تے قد مبارک 7 فٹ او دے اتے لمبی جی دستار تے وڈی جی دستار او دے اتے کلگی لگا کے نا دستار دے اتے تے امامہ شریف دے اتے تے تلواراں دو پکڑ لئیاں ایک سجے ہاتھے تے کبے آتے یہ دو میں ہتھا نہ تلوار چلا دے سن تے ٹور پہ میدان بدر والے
حضرت امیر حمزہ دا وچوں سٹائل ہی وکھرا سارے چوں ابو جہل 1000 پہلوان لے کے بدر چ گیا تے میرے نبی 313 فقیر صحابہ لے کے آ گئے او جڑے مکے وچوں آئے نا او سر تو لے کے پیراں تک لوہے دے لباس وچ لدے ہوئے تے آ جڑے مدینے آئے جد کول تہمد ہے اود کول قمیض کوئی نہیں تے جد کول قمیض ہے اود کول چادر کوئی نہیں او جڑے مکے تو آئے او شراب تے کباب دے نشے چائے تے آ جڑے مدینے آئے او 17واں روزہ رکھ کے پیڑ تے پتھر بد کے آگے او جڑے مکے تو آئے او کسے نے تلوار کسے نے نیزہ کسے نے بھالا کسے نے ڈھال پکڑی تے او جڑے مدینے آئے او مدینے کھجور دی ٹوٹیاں ٹہنیاں لے کے آگے نہ تیغو تیر پر تکیا نہ نیزے پر نہ بھالے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر تھوڑی دیر پہلے انڈیا نے پاکستان تے حملہ کیتا نا تے انہوں نے مان کے کیتا انہوں نے آکھیا ساڑھے کو رفیل تیارے نہیں پاکستان نہیں آکھیا ساڑھے کو فلانے تیارے نہیں پر جدو حملہ ہویا تو سب دیکھیا انہوں نے سارے تیارے جننے آئے پاکستان نے تقریباً سارے تباہ کر دیتے کیوں یہ مطلب علامہ اقبال نے فرمایا کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ مومن ہے تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی وہ تلوارہ نیزے لے کے آئے تھے ایک کھجور دیا ٹوٹیاں ٹہنیاں لے کے آگے کونین دے والی نے ایک واری ادھر ویکھیا تے ایک واری ادھر 1000 تے ادھر 313 کونین دے والی نے سجدے جرو کی عرض کی تھی یا اللہ میں پتھر کھاؤں کے 313 بنائے نہیں عرض کی تھی یا اللہ میں پتھرہ تے ڈر کے 313 بنائے نہیں عرض کی تھی یا اللہ جے آجے مر گے قیامت تک تیرا نام لینا والا بھی کوئی نہیں آوے گا اس درد نال میرے نبی روئے میرے آقا دی کملی مبارک قدیاں تو گر گئی حضرت صدیق اکبر نے جب ہمارے آؤ عرض کی تھی کملی والے رونا آو بیخ اللہ دی مدد آ گئی نوجوان میرے نبی سجدے سے رو رہے ٹھنڈی جی آواز چلی نبی کریم نے اٹھ کے فرمایا کون ہے آکھیا میکائیل 1000 فرشتہ لے کے آیا میرے نبی دوبارہ سجدے سے رونے لگ پے ٹھنڈی جی ہوا چلی فرمایا کون ہے آکھیا اسرافیل 3000 فرشتہ لے کے آیا نبی کریم سجدے سے رونے لگ پے ٹھنڈی جی ہوا چلی پوچھیا کون ہے آکھیا جبرائیل 5000 فرشتہ لے کے آیا نبی کریم سجدے سے رو رہے ٹھنڈی جی ہوا چلی اٹھ کے فرمایا کون ہے آکھیا اسرائیل ملک الموت آیا نبی کریم نے اٹھ کے فرمایا تو کدھر آیا ہے تو تے جانا لینے ہونا ہے کہنے لگا کملی والی آؤ باقی ادھر آئے میں ادھر آیا باقی ادھر آئے میں گوانڈیوں والا ہے آکھیا سونے جدمی تیرے غلامہ دے بوئے آیا سلامیہ دینا ماں گا ویڑے اجاڑن جدو آیا تیرے دشمنہ دی ویڑے اجاڑن ماں گا بدر دی جنگ ہوگی توجہ میرے بل بھائی اے رمضان شریف آ رہے نا 17 رمضان شریف نو اوئی دینے یوم بدر یوم الفرقان فرق کرنے والا دن اسلام تے کفر دی پہلی جنگ ایدے ویچ میں تانوں مقدی مقادمہ حضرت امیر حمزہ دا کردار کی سی پہلی تے گا لے کے اے چکے کلگی لگا کے گئے سان تے تلوار دوہاں ہتھا نہ چلان دے سان بدر دی جنگ دے اندر 70 کافران دے سردار مارے گئے جنہ چے ایک ابو جہل بھی ماریا گیا توجہ ہے میرے وال سارے میں قیمتی جملہ بیان کرنے لگا انہوں ذرا اپنے دل دی تختی تے نوٹ کر کے لے جاؤ علامہ صاحب قبلہ مفتی صاحب تشریف فرمانے میدان بدر تے 70 کافران دے سردار مارے گئے تے 70 گرفتار ہوئے مولا علی دا مرید ایک باری سبحان اللہ کھے گا جدو میں جملہ پورا کرا اجے نہیں پورا جملہ سن لو 70 کافران دے سردار مارے گئے تے 70 گرفتار ہوئے وہ جڑے 70 مارے گئے سن انہاں وچوں 35 کلے مولا علی نے مارے سن بھائی مولا علی دا مرید بولے سبحان اللہ ایک باری پھر بولو سبحان اللہ 70 کافران دے سردار مارے گئے انہاں 17 دے وچوں 35 کلے مولا علی نے مارے سن پر اگلی گل سن کے تساں ہور چا سبحان اللہ کہنا ہے نوجوانوں بدر دے میدان جے 70 کافران دے سردار مارے گئے
70 गिरफ्तार होए, मरन वाले च 35 कल्ले मौला अली ने मारे, पर जड़े 70 गिरफ्तार होए सहाबा उन्होंने रस्सियां नाल बंद के जदों मदीने वाल लेके जा रहे, वो गिरफ्तार पुछदे ने सहाबा कोलों एक कलगी वाला कौन है? सहाबा ने फरमाया नबी दा चाचा अमीर हमजा है। ते मक्के दे काफिर कहन लगे अज सानू सब तो बहुता एक कलगी वाले मारिया। अली ने मारे सन ते जिन्होंने काफिर कहंदे ने सानू सब तो बहुता कलगी वाले मारे है, उन्हें किन्ना को मारिया होवेगा? चुके कलगी सी ना ते कद बड़ा लंबा सी, मैदान बदर च जिधर जांदे सन हर पासे कलगी नजर आउंदी, सफाया करके रख दिता हजरत अमीर हमजा ने मैदान बदर च काफिर आंदा। मेरी मिल्लत दे नौजवानों काफिर उजड़ पुजड़ के मक्के पहुंचे ना, तवज्जो करियो मेरे वाल। मक्के दा कोई घर ऐसा नहीं सी जिस घर विच किसे दा कोई रिश्तेदार ना मरिया होवे, किसे दा पुत्र मरिया, किसे दा बाप मरिया, किसे दा चाचा मरिया, किसे दा खालू मरिया, किसे दा फुफा मरिया, किसे दा भतीजा मरिया, किसे दा भांजा मरिया। यानी मक्के दे हर घर विच किसे ना किसे दा कोई रिश्तेदार जरूर मरिया सी। हर घर च रोन दी आवाज़ां, लोग बीबियां बैन कर रही, उच्ची उच्ची रो रही। एक दिन रोए, 2 दिन रोए, 3 दिन रोए, आखिर मक्के दे सरदार इकट्ठे होके बह गए। उन्हें आख्या जी असी इंज रोंदे रहे, एक तो जंग हार के आया, ते जे मदीने खबर मिल गई ना कि असी इंज रोने ते पल्ले कख नहीं रहना। उन्हें आख्या रोना नहीं, मक्के पाबंदी लगी रोना नहीं, छुप छुप के रोंदे ने। वाओ नबी दियो सहाबा, मैं तुहाडी अज़मत तो सदके जावां, नाले मार दियो ते नाले रोन भी नहीं देंदे, नाले मार देने ते नाले रोन भी नहीं देंदे। मक्के पाबंदी लग गई, कोई रोवे ना। मैं किताबां दे अंदर पढ़िया अद्धी रात दा वेला ते अचानक ना मक्के चीख दी आवाज आई, चीख दे नाल कोई रोया। एक चौधरी दा पुत्र मरिया सी, उन्हें अपने नौकर नूं आख्या दौड़ के जा वेख कौन रो रहा है, जे ते रोन दी इजाजत मिल गई ते मैं अपने पुत्र ते थोड़ा रो लवां, मेरा गम हल्का होवे। वो गुलाम गया ते आके कहने लगा नहीं नहीं रोन दी इजाजत नहीं मिली, एक औरत दा घोड़ा मर गया, वो तां पे रोंदी है। अपने सिरे च हाथ मार के कहने लगा घोड़ा मर जे रोन देंदे ने, पुत्र मर जे रोन भी नहीं देंदे। और तुसां सुभान अल्लाह ही नहीं आखी यार। मेरे नबी दे सहाबा दा जज्बा ईमान वे, उन्हें किन्ना को मारिया होवेगा, ते नाले मार देने ते नाले रोन भी नहीं देंदे। बदर विच आ हाल मेरे नबी दे सहाबा ने कीता मक्के दे काफिरां दा। उन काफिर दिल में ला रहे ने कि असां बदर दा बदला लेना है, बदला लेना है, बदला लेना है। असां मक्के दे काफिरां ने बदर दा बदला मुसलमानां कोल मदीने वालियां कोल लेना है। दोबारा तैयारी करना शुरू हो गए। इन्हां क्या हुण असां भरपूर बदला लेना है, अगे नालों ज्यादा तैयारी करो। लोग अपनी दौलत दे रहे, कोई अपना पुत्र दे रहा, कोई अपना गुलाम दे रहा, सोना चांदी ऊंट घोड़े। मक्के दे लोग इकट्ठा कर रहे कि असा ऐसा हमला करना है, इतनी दौलत इकट्ठी करके करना है कि हुण मदीने वाले साडे पैरों तो असी वो खेड़ के रख देवांगे। मेरे नबी नूं खबर मिल गई, तवज्जो रखियो। हिंदा इहदा चुके बाप हजरत अमीर हमजा ने मैदान बदर च मारिया। बाद किताबा च लिखा है भाई भी मार दिता ते प्यो भी मार दिता। हिंदा जिन्हां ने बाद विच कलमा पढ़िया ते हुजूर दी सहाबिया बनी। कलमा पढ़न तो पहले हिंदा ने की कीता कि एक गुलाम जिहदा नाम है वहशी, एक हबशी गुलाम सी ते नेजा मारन दा इन्हों ऐसा तजर्बा सी कि इस तरह करके नेजा मारदा सी ते जिन्हों एक बारी नेजा मार दिंदा सी वो बंदा बच नहीं सी सकदा, ये पक्का सी। हिंदा वाशी ने मिली तो उन्हें आख्या कि मैदान उहद दी जंग होने वाली है, तो मेरा एक काम कर, मैं तेनों 2 इनाम देवांगी। कहने लगा कि कहने लगी पहली गल मैं तेनों आजाद करा देवांगी, दूसरी गल है कि मेरे को जितना जेवर है मैं सारा ही तेनों दे देवांगी। करना की है? कहने लगी करना सिर्फ इन्ना है कि तू अमीर हमजा नूं कत्ल करना, बस इतना कम। वाशी कह लगा मैनू ख्याल आया कम तो छोटा है, एक बंदा ही मारना, जंग मार देवांगे, मैं किहड़ा जंग करन जाना है, आजादी भी मिल जानी, सोना भी मिल जाना, सारी जिंदगी मौजां करांगे। नेजा मारना है तो वो तो मेरे को अगे तजर्बा है। वाशी कहंदा कि मैं मैदान उहद वल टुरिया जंग करन फौज दे नाल, मगर मैं जंग दी नीयत नाल ही, मैं सिर्फ अमीर हमजा नूं कत्ल करन वास्ते जा रहा।
ادھر مکہ تو کافر ٹور پہ، ادھر میرے نبی نے امیر حمزہ تے مولا علی رضی اللہ تعالیٰ نے شیر خدا نو تے سارے صحابہ نو بٹھا لیا، مشورہ کیتا، مشورہ دیو، کافر پھر آ رہے نے کی کرنا ہے۔ ایک صحابی اٹھ کے کھلو گے، توجہ، انہاں آکھیا یا رسول اللہ انج کرنے ہیں اسی نا فوج دی تے جنگ دی سٹریٹجی چینج کر دینے ہیں۔ فرمایا کی؟ آکھیا انج کرنے کافروں نے مدینے تک آن دیو، ان جدو ساڑیاں گلیاں چاہ جان کے نا مدینے دی گلیاں میں تے اسی اپنی چھتاں تے پتھر جمع کر کے رکھاں گے، جدو کافر ساڑیاں گلیاں چاہون گے تے اسی چھتاں تو پتھر مار کے انہوں نے مار دیواں گے، جنگ جت جاواں گے۔ یہ منصوبہ بنایا مدینے چ صحابہ نے۔ میرے نبی نے فرمایا صحابہ تو ہاڈا اس منصوبے دے بارے کی خیال ہے؟ امیر حمزہ اٹھ کے کھلو گے تے اٹھ کے کہنے لگے کملی والے اسی کوئی بزدل ہاں کہ کافر مکے تو ٹرے تے ساڑیاں گلیاں تک آ جائے تے اسی چپ کر کے گھر بیٹھے رہیے۔ میرے نبی نے فرمایا چاچا جی تو ہاڈا کی خیال ہے کی ہونا چاہیے؟ کہنے لگے کملی والے مرداں میدان چ جا کے لڑاں گے، سونے اسی کسے میدان چ جنگ کران گے، اسی مرداں اسی گھراں چ بیٹھ کے تے دشمن نو اڑیک دے رہیے کہ وہ ساڈے گھراں تک آ جاوے، نہ سونیا اسی میدان چ لڑنا۔ میرے آقا نے چاچے دی اے ادا پسند آئی تے حضور نے فرمایا آؤ صحابہ میدان احد چ چلے گئے۔ نوجوانوں میرے آقا فوج لے کے صحابہ دی تے میدان احد چ آ گئے، ادھر کافراں پڑاؤ کر لیا، ادھر مسلماناں نے پڑاؤ کر لیا، جنگ شروع ہوئی نا۔ ہن اس تو یہ وحشی دا بیان کتابہ چل لکھے ہے کہ وحشی کہندہ ہے کہ میرا جنگ نہ کوئی غرض نہیں، کون کنو مارے کون کدھر نہ ڈاڑے، میری نگاہ دا جڑا مرکز ہے او امیر حمزہ ہے کہ میں انہوں قتل کرنا ہے۔ کہندہ کہ میں ایک درخت دے پیچھے چھپ کے نا امیر حمزہ نو ویکھ دا رہا کہ کیسا بندہ ہے، کیسی جنگ کر دے۔ کہندہ میں ویکھ کے حیران رہ گیا کہ ای بندہ تے دو ہتھاں نال تلوار چلاندا ہے تے ای بندہ تے جنوں پکڑ لیندا ہے انہوں قتل کر چھڑدا ہے، جدے اگے دوڑ دے پیچھے لگ گئے، ایدے اگے تے لوگ انج دوڑ دے نے جویں بھیڈاں شیر دے اگے دوڑ دیاں نے تے میں تے دا مقابلہ نہیں کر سکدا تے بڑا شیر جوان ہے۔ واشی کہندہ کہ میں درخت وچ چھپ کے ویکھ دا رہا کہ اس بندے نو میں کیویں قتل کراں، کیونکہ یہ بچ گیا تے پھر میں نہیں بچنا، یہ تے بڑا شیر بندہ ہے۔ میں امیر حمزہ نو کہندہ شکار کردہ ویکھ رہا تے انہوں نے جنگ کردہ ویکھ رہا، جتر امیر حمزہ جاندے نے پوری کافران دی فوج دیاں دوڑوں ہی لگ جاندیاں نے، اوہ پیٹاں لکھاں بھی ہون شیر ایکو ہی بڑا ہوندہ ہے۔ نوجوانوں امیر حمزہ سرکار جنگ کر دے رہے، اچانک امیر حمزہ نے کافر نو لٹا لیا۔ واشی کہندہ ہے میرے قریب آکے امیر حمزہ کے کافر نو مارن لگے، انہوں نے اس طرح کر کے تلواریں اٹھائی، کہندہ میں دیکھا انہوں نے پیڑ تو تھوڑا جا کپڑا ہٹ گیا۔ واشی کہندہ میں اپنا نیزہ پکڑ کے بیٹھا سا ہوں، جدو میں دیکھے آئے دنالو چنگا منظر کوئی نہیں ملنا ہوں، انہیں اپنا نیزہ گھما کے حضرت امیر حمزہ دے پیڑ تے مارے آؤ، نیزہ جا کے امیر حمزہ دے پیڑ تے لگ گیا، خنجر لگ گیا۔ نوجوانوں امیر حمزہ نے پپھر شیر دی طرح واشی تے حملہ کیتا، واشی کہندہ میریاں دوڑان لگے گئیاں، منو خیال آیا جے امیر حمزہ بچ گیا جنہیں منو نہیں چھوڑنا، واشی کہندہ میریاں دوڑان لگ گئیاں، پیچھے دوڑ دیا، اچانک امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو ایک گھڑے دے اندر ڈگ پئے۔ واشی کہندہ میں دور جا کے بیخدا رہے آؤ، حضرت امیر حمزہ اسے گھڑے دے وچوں باہر نہیں آئے، کہندہ جڑے ویلے جنگ ختم ہو گئی میں اڑیک دریا پر امیر حمزہ باہر نہیں آئے، کہندہ میں ڈردہ سے گھڑے دے قریب آیا، اندر جھاتی ماری تے امیر حمزہ لیٹے نے، کہن لگا ہونا وے میں دے قریب جمع یہ میری گردن اتار دے وے، کہن لگا سوچے انہوں میں چیک کراؤں، کہندہ میں دور بے کے انہوں پتھر مارے آؤ، حضرت امیر حمزہ دا وجود مبارک نہیں ہلے آؤ، کہن لگا میں نو سمجھ آ گئی امیر حمزہ شہید ہو گئے نے، قتل ہو گئے نے، انہیں جا کے ہندہ نو پیغام دیتا ہوں کہ میں امیر حمزہ نو قتل کر دیتا ہے۔ ہندہ جڑے ویلے امیر حمزہ دی لاش مبارک دے آئیاں، نوجوانوں ذرا کلیجہ تھم کے میری گل سنے آج، کربلا دبا کے سن کے اکھاں چتھرو آ جاندے، پر جڑی حضرت امیر حمزہ دی شہادت بڑی دردناک، ذرا دل دے کنا دے نال سنے آج، ہندہ خنجر لے کے امیر حمزہ دے قریب آئی، انہیں آ کے پہلے حضرت امیر حمزہ دا نک مبارک کٹے آؤ، پھر حضرت امیر حمزہ دا سجا کن کٹے آؤ،
امیر حمزہ سرکار دا کھبا کن کٹیا پھر امیر حمزہ دے دمیں ہونٹ کٹے امیر حمزہ سرکار دے سجے ہاتھ دیاں انگلیاں کٹیاں پھر کھبے ہاتھ دیاں انگلیاں کٹیاں انہاں دے دائیں پیر دیاں انگلیاں کٹیاں انہاں دے بائیں پیر دیاں انگلیاں کٹیاں جسم دے سارے اعضاء کٹے اکھیاں بھی کٹ لیاں پھر اکھیاں دے سارے جسم دے اعضاء نو ایک دھاگے دے وچ پرو کے انہیں گلے چ ہار بنا کے پہن لے آؤ نوجوانو امیر حمزہ سرکار دے سینے تو چیرے آؤ انہاں دا پیٹ مبارک بھی چیرے آؤ انہاں دیاں پسلیاں توڑیاں بچوں انہاں دا جگر دے انہاں دا کلیجہ تے دل مبارک بھی نکال لے آؤ نوجوانو کلیجہ منہ چ ڈال کے چبایا آؤ جڑ بلے چبا کے زمین تے تھوکے ہندا چلی گئی واشینوں دا انعام دے دیتا گیا نبی کریم علیہ السلام جڑ ویلے میدان احد دے اندر صحابہ بھی شہید ہو گئے نبی کریم بیٹھے نے جڑ ویلے لاشاں کٹھیاں کیتیاں گئیاں نبی کریم نے صحابہ بل جھاتی ماری تے زندیاں چ بھی امیر حمزہ کوئی نہیں میرے نبی نے شہیداں ول ویکھے تے شہیداں چ بھی امیر حمزہ کوئی نہیں نبی کریم نے فرمایا صحابہ تیرا چاچا امیر حمزہ کتے وے تیرا چاچا کتے وے جاؤ کو میرے چاچے نو ڈھونڈ کے لے آؤ مولا علی دی ڈیوٹی لگے گئی مولا علی فرماتے نے میں میدان احد دے اندر آیا فرماتے نے میں ساریاں جگہ تے ویکھیا کدھر چاچا نظری نہیں آ رہے فرماتے نے میں ڈھونڈ دیا ایک گھڑے دے قریب آیا دیکھیا امیر حمزہ دی لاش مبارک گھڑے دے اندر ہے اور جسم دا کوئی اعضاء باقی نہیں جسم دا مسئلہ کر دیتا گیا کلیجہ نکال کے کلیجہ بھی چبا دیتا گیا حضرت مولا علی شیر خدا روندے نبی کریم کو لے آگئے آکے جب ہمارے روکے کہنے لگے کملی والے ساڑا چاچا ٹر گیا جائیں چاچا شہید آگئے میرے نبی روندے چاچے دی لاش تے آئے میرے آقا نے چاچے دی حالت ویکھی میرے آقا نے روکیا سمان بل ویکھیا عرض کی دی نیلی چھت والے اجنا میرے چاچے دی حالت کی دی ہے میں تیری قسم ہے ربا میں انہاں دے 70 بندیاں دیا حالت کرنی ہے اللہ نے قرآن کریم نازل فرمایا کملی والیا تو ایویں دیا گلاں نہ کر سنیا بدلے نہ لویں تم معافیاں دینا والے فرمایا سونیا تیری رحمت دی چادر تے داغ لگ جاندا میرے آقا علیہ السلام نو اینا دکھ آیا فرمایا میں نہ دے 70 بندیاں دا ایو حال کراں گا آر پہ کھڑی فرما دینے ٹر گئے نے دلدار دلاؤں بے فتنوں چکے مہارا اجڑی بستی نظریہ بے کنڈ جتی جد یارا لگیاں والے چپ نہیں کر دے تے دئیے لکھ دلا سے ٹر گئے یار چھوڑا پاکے ان جائیے کہنے پاسے نوجوانوں میرے آقا اپنے چاچے دی لاش تے رو رہی ادھر مدینہ طیبہ خبراں پہنچ گئیاں بڑے صحابہ شہید ہو گئے پر نبی دا چاچا امیر حمزہ بھی شہید ہو گئے مدینہ دیاں گلیاں چ کوہرام مچ گیا نبی کریم دا لاڈلا چاچا چلا گیا ادھر میرے آقا دی پھپھو جان حضرت امیر حمزہ دی بہن حضرت صفیہ نو خبر مل گئی روندیاں مدینے والوں دوڑ کے میدان احد والے آ رہی کسے آ کے عرض کی تھی کملی والی آؤ تہاڈی پھپھو صفیہ روندی آ رہی فرمایا جلدی جاؤ
میری پھپھو نو روک لو او دیکھ لو ویر دی حالت ویکھی نہیں جانی حضرت صفیہ دے بیٹے نے جا کے ماں نو جفا مارے آؤ عرض کی تھی امی جان کے نہ آیا جے تو آڈے کلو مامو ویکھے نہیں جانے ماں نے پتر دے منہ تے تھپڑ مارے آؤ فرما دیا ہٹ جا مینوں ویر دی لاش ویکھ لین دے جڑے ویلے پھپھو قریب آئی آؤ نبی کریم نے فرمایا چاچی جان پھپھو جان چاچے دے نیڑے نہ آیا جے تواڈے کولوں ویر ویکھیا نہیں جانا حضرت صفیہ پکارن لگیاں کہندیاں نے کملی والی آؤ مینوں ویر ویکھ لین دے میرا حوصلہ ویکھی میں نہیں روندی کہ او اللہ دا شہر ہے تے میں بھی شہر دی بہن میں بھی شہر دی بہن سیدہ صفیہ آ گئیاں اپنے ویر دیا کے متھا چمیاں اے دنیا ڈاڈی تے اسیاں ماڑے ڈر دے اف نہیں کر دے ٹر جاؤں محبوب جنان دے او ناجوں دے تے نا مر دے کدی پھپھو جان نے اس ویلے ایک چادر لے کے آئیاں تے فرما دیا کملی والے جدو میرے ویر نو دفن کرو تے اے میری چادر دفن دیا نوجوانوں جدو جنازے دا ویلا آیا نا سارے شہید کٹھے کیتے گئے پر میرے نبی نے فرمایا سب تو پہلے میرے چاچے دی میت لے جنازہ پڑھے فرمایا ایک اور میت لے پھر جنازہ پڑھے پھر فرمایا تیسری میت چوتھی 70 جنازے میرے نبی نے اپنے چاچے تے پڑھے 70 جنازے دفن دا ویلا آیا تے نبی پاک نے چاچے نے جدو قبر دے اندر لٹایا نا تے او چادر جڑی پھپھو صفیہ دے کے گئی سی اسے چادر نو ایسا کر کے امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ دے جس میں اقدس تے جدو پھیلایا گیا تے ایڈا جنا نبی دا چاچا سی کہ سر کج دے سن تے پیر نہ گئے ہو جاتا سن پیر کج دے سن تے سر نہ گا ہو جاتا سی نبی کریم نے فرمایا چادر میرے چاچے دے چہرے تے دے دیو تے پاؤں تے تھوڑی جی گھاس رکھ دے میری ملت نوجوانوں پھر چاچا امیر حمزہ چلے گئے آؤ بے شک بے شک بے شک افضل قادری صاحب بھی علامہ صاحب کی بلازور بھی میں اور جڑے جڑے مدینہ شریف گئے نے انہیں سب نے پتہ ہے کہ حضرت سیدنا امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ دے مزار اقدس تے اتو جڑی خوشبو آن دی ہے نا وہ خوشبو جنہیں جنہیں سنگی ہے وہ دنیا میں نہیں لکھاں کروڑاں دی تعداد چ لوگ نہیں جڑے سارے کہندے نے کہ انج دی خوشبو زندگی چ نہیں کدے سنی ہون تے انہوں نے بیریئر لگا دیتے نے اور شیشہ لگا دیتے جالیہ نال جدو میں پہلی بار گیا ادو نہ شیشہ سی تے نہ بیریئر سن بالکل جالی دے نال اساں لا کے زیارت کی تھی یقین کرو میں مسلح تے ممبر رسول تے بیٹھا کہ اسی جدو جالی نو اس طرح کر کے کیونکہ گل تے میں بچپن تو سنی سی کہ حضرت امیر حمزہ دے مزار تو بڑی عجیب خوشبو آن گئی میں واقعی جدو اسے جالی نو اس طرح کر کے قریب ہویا تے ایسی خوشبو دی ہوا آئی نا وہ آج تک میرے دماغ دے اندر خوشبو سمائی ہے کہ واقعی میں اپنے زندگی چنج دی خوشبو نہیں سن گئی میں تھوڑی دیر پہلے جدو امریکہ گیا تھے امریکہ تو جدو میں واپس آیا تھے میں مدینہ شریف حاضری دین واسطے گیا تھے میں سیدھا حضرت امیر حمزہ سرکار کی بارگاہ چلا گیا میں حاضری پہ پیش کرا تو میرے نال کوئی نوجوان رش بڑا سی پر کوئی نوجوان نہ میرے کول آکھ لوگے میں انہوں جاندہ نہیں نہ وہ منو جاندہ ہے افضل صاحب وہ پتہ کی کر رہا منو مخاطب کر کے میں اپنے کم لگا تو وہ منو پتہ کی کہندہ ایسا اشارہ کر کے نا قبر انور والمزار اقدس اشارہ کر کے کہندہ اے بڑے سونے نے اے بڑے سونے نے میں وہ دے وال مخاطب ہو گیا میں کہ کدی گل کر رہی ہوں کہنے لگا آج جڑے سرکار امیر حمزہ نے بڑے سونے نے میں کہ تو ویکھے نے کہندہ جی میں ویکھے نے کہنے لگا میں انہاں نال انج گلاں کرنا جنج میں تے تسی کر رہے میں پوچھا کتھوں آئے کہندہ میں کراچی دے رہنے والا کہنے لگا میں تو نے ایک گل سنا ہوں میں کہا جی
کہندے میں بچپن تو اپنے ابو جی دی خدمت کردا سا تے میرے ابو مینوں پتہ کی کہندے ہوندے سر پتر ایک گل یاد رکھی جدوں زندگی چ کدے مدینے جاویں نا تے مدینے جان تو پہلے حضور دی بارگاہ چ جان تو پہلے حضرت امیر حمزہ دی بارگاہ چ جائیں تے جدوں حضور کول واپس آویں تے آخری حاضری پھر امیر حمزہ دی بارگاہ چ پیش کر کے آویں انہاں دی اجازت تو بغیر بندہ مدینے نہیں جا سکدا انہاں دا شکریہ ادا کرے کہندہ کہ میں نیت کی تھی کہ یا اللہ میں نے پتر دینے گا تو دا نام امیر حمزہ رکھاں گا کہندہ میں نے ایک ہی پتر رب نے دیتا ہے تو دا نام میں امیر حمزہ رکھاں گا میں جدو حضرت امیر حمزہ دی سرکار دی سیرت دیا کتاباں پڑھنی شروع کی تھی نا تجسس نلوی تے شوق نلوی تے محبت نلوی تو پھر میرے سامنے گل آئی کہ بڑے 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 اولیاء اللہ دے اقوال کتابہ چ لکھے نہیں وہ کہندے نے کہ اسی حضرت امیر حمزہ نو خواب وچ ویکھیا تے آپ نے خواب وچ آ کے لوگوں نے فرمایا تیرے گھر پتر ہوئے گا تو دا نام امیر حمزہ رکھی اور دوسری گل جڑی کتابہ چ بہت زیادہ لکھی ہے وہ یہ لکھی ہے کہ حضرت امیر حمزہ مزار اقدس دے ہوتے بڑی دیر تک یہ سلسلہ جاری رہا کہ جو لوگ جا کے جدو کہتے سن السلام علیکم یا سید الشہداء آپ دی قبر انور چو باقاعدہ آواز آن دی سی وعلیکم السلام ورحمت اللہ اور بڑے سارے اولیاء دے میں کتابہ چے اقوال پڑھے کیوں کہتے ہیں باقاعدہ سا سنیا کہ قبر چو بھائی شہید تے زندہ ہے نا یہ تے قرآن کہہ رہے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ شہید دی زندگی تے یہ تو قرآن کہہ رہے ہیں او بھی جڑا سید الشہداء ہے سارے شہیدان دا سردار ہے حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ آپ دی بارگاہ کے مرید آیا تو نے آکھیا اے دلی شہر دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چلدا کی وجہ فرمایا دلی دا جڑا کتب ہے نا وہ بڑا ڈھلا ہے حضور وہ کیڑا ہے فرمایا دلی گیٹ تے خربوزے پہ ویچدا ہے وہ اصل وچ دلی دا کتب ہے دلی سارے دا نظام روحانیت دا او چلا رہے ہیں او جڑا خربوزے پہ ویچدا ہے او مرید کہنے لگا میں جا کے چیک کر کے آواں فرمایا جاؤ او مرید جا کے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کراؤ آپ نے ایک خربوزہ دیتا تھوڑا جا کھا کے انہیں سٹ دیتا کہنے لگا پھیکا ہے اور چیک کراؤ انہیں دوسرا پیش کیتا وہ بھی پھیکا کہہ کے سوڑ دیتا تیسرا دیتا وہ بھی پھیکا کہہ کے سوڑ دیتا وہ ساری دکان ہی چیک کر گیا بابا جی بول لے ہی نہیں وہ مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نے کہنے لگا کہ بندہ واقعی ڈھلا ہی ہے چند دن گزرے تو کوئی مرید آیا تھے آکے کہنے لگا دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے فرمایا دلی دا کتب چینج ہو گیا جڑا نما کتب آیا نا وہ بڑا سخت ہے جلالی ہے اکھا کیڑا ہے فرمایا دلی گیڑ تے شربت پہ بیچ دے کہنے لگا میں چک کر کے آما فرمایا جاؤ جا کے کہنے لگا بابا جی شربت چک تے کراؤ انہاں تھوڑا جے شربت چک کرایا روڑ کے کہنے لگا اے تھوڑا اور چک کراؤ تھپڑ مار کے فرمان لگے سارے خربوزے ویچن والے سمجھے نہیں اے رب دی خفیہ پولیس ہے او دا بھی نظام چل رہے ہیں اے دی تفصیل سنا ماں پھر کدے حضرت امیر حمزہ سرکار میں مدینہ طیبہ چ لوگا کولو سنیا پرانے جڑے رہن والے بزرگ نے او کہندے نے کہ چونکہ نبی کریم جدو سفر تے جاندے سن نا تے مدینہ طیبہ تو باہر جانا تے حضرت امیر حمزہ نو جاندیا جاندیا نبی پاک نے مدینے دا امیر مقرر کر جانا کہ میرے پاس ذمہ دار تسی ہو معاملات تسا چلانے نے اس واسطے انہاں نو امیر حمزہ کیا جاندا ہے امیر نبی کریم انہاں نو امیر مدینہ بنا کے جاندے سن انج کہو گورنر مدینہ آسان الفاظ انہوں نے مدینہ شریف گورنر مدینہ کیا جانا ہے اور میں کتابہ چ بھی پڑھیا تے میں صوفیاء کولو بھی سنیا تے میں اپنی اکھیاں نال ویکھیا ہے کہ مدینے جا کے جدو آخری دن آندا نا واپس آندا تے لوگ حضرت امیر حمزہ سرکار دی بارگاہ چ جاندے نے تے جا کے عرض کردے نے حضور اگلی باری آن دی اجازت دے دیو مدینہ طیبہ کوئی اونی دیر تک نہیں جا سکتا جب تک حضرت امیر حمزہ پاک دی اجازت نہ ہو جائے آج بھی اس واسطے اولیاء اللہ جدو مدینہ جو نکل دینے تے نکلن تو پہلے حضرت امیر حمزہ سرکار کو اجازت لے کے ہوں گے